فرزانہ، او فرزانہ۔ کی گل اے؟ کپڑے استری کیتے نیں؟ توں جمعے the time ہویا کھلوتا اے۔ تینوں کپڑیاں دی پئی کھلوتی اے، سارے گندے کر کے نالے سٹے ہوئے نیں۔ ہاں۔ کوئی ترٹے پئے نیں اندر۔ او مینوں یاد نہیں رہیا، گیا تاں میں ہاں اگے اڈے تے، تے مینوں یاد نہیں رہیا۔ تے کل مینوں یاد دیواویں جس لے میں دھمی جاونا اے او سامان لینا۔ تے اگے وی گیا تے لئی آندا۔ مینوں یاد نہیں نا رہی گل اے، لے تے لواں منہ۔ یاد تے تینوں کوئی وی رہنا نہیں کم۔ ہاں، تے دھمی میں جاونا نا سامان لین، مینوں دسیں، میں لئی آساں۔ تے ہک واری ایہہ دھو کے پاویں نا نالا توں۔ ہلے دھو چھڈنی آں۔ ہاں، تے کپڑے استری جلدی کر۔ تے مینوں ایہہ دس، اج جمعہ اے، تے کم وی کوئی نہیں، کوئی سیمنٹ لیا کے رکھ لویں، میں تے چلو پیکیاں تے چل جاونا۔ ہن جمعے نوں کیہڑیاں دکاناں کھلی ہوئی ہوندیاں؟ تینوں پتہ اے جمعے نوں ہر کوئی مستری اے تے اوہ اج کوئی نہیں آیا۔ اچھا، ہن مستری کوئی نہیں آیا تے مینوں ایہہ دس بھئی توں کوئی نہیں کر سکدا کوئی وی کم، ہیں؟ ہن میری گل سن نا، توں کپڑے استری کر نا، میں جمعہ پڑھن دے۔ تے جیہڑے کم ہوئے اس توں بعد کر لیساں۔ جمعہ اگوں اے کہ کم اگوں اے نا؟ ہلا جمعہ وی پڑھ لاویں تے مینوں اودوں چھڈ وی آویں مال۔ ایہہ دس بھئی پرسوں توں مال گئی ہوئی آں، اج مڑ مال تے چھڈ آواں؟ ہن تیرے مگر پیکے چھڈ دواں؟ نہیں تے ایہہ دوئی تری دیہاڑ کی تے او روز بنی کھلوتی ہوندی اے۔ کوئی بندہ جاندا اے، چلو ہفتے چ ہک واری، 24 گھنٹے تیرے فون تے رابطے ہوندے نیں انہاں دے نال۔ او کم تیرے نہیں ختم ہوندے تے مینوں پیا نا توں پیکے لے جاندی رہنی، آخر میں وی ملنا ای اے، ہن تیرے کماں چ تے مراں نا۔ او بندہ ملدا اے، چلو ماں پیو نوں بندہ ہفتے بعد یا 15ویں 10ویں دیہاڑ، توں روز بنی کھلوتی ہوندی، ہک توں دوئی دیہاڑ۔ تینوں تے ایہو اصول رہنا وا بھئی پیکیاں لے کیوں جانا۔ لے دس۔ مینوں اللہ معافی دے، میں اوہی تینوں سمجھائیندا پیا بھئی زیادہ نہیں جاونا چاہیدا، بندہ غلط لگدا اے۔ غلط لگدا۔ چلو نہیں جاندی، میں ویکھ لینی توں کتنی کو عزت قدر کر لینا۔ پیکے چھڈ دینی تیرے مگر جے آنا تاں۔ ہن میں تے ایہہ تاں کوئی نہیں پیا آہدا بھئی توں اپنے پیکے چھڈ دے۔ نہ، چل جاواں چوتھے دیہاڑے پے۔ کی یار رولا گھتی بیٹھے ہوندے ہو، ہک بندہ اتوں پریشان ہو کے۔ آ بھائی، بہہ ایدے۔ کی بہاں میں یار، تسی جس لئی ابھی ڈرامہ بنائی بیٹھے ہوندے ہو۔ تے کی رولا تہاڈا کیا اے؟ او بھائی، پتہ اے کی اے، مستری اگے لگے رہے تے مستریاں دی اج چھٹی آہی تے جمعہ ہائی۔ میں کہیا جمعہ پڑھ لے، کپڑے استری کر۔ او آہدی اے مینوں میاں اوہدے پیکیاں تے چھڈ آ۔ پرسوں والا کیوں پیکیاں توں ہو کے آئی اے؟ او انہاں رناں دے ڈرامے مکدے نیں؟ ایہہ گل۔ میں ہن ہسپتال چوں آندا پیا پریشان ہو کے، اگوں تہاڈا ڈرامہ۔ نہیں، ہسپتال وچ کی بنیا، کوئی مسئلہ؟ یار، بچہ ہویا اے۔ ہاں۔ تے اوہنوں ڈاکٹر پئے آہدن بھئی جتنی جلدی ای خون لوا۔ اچھا۔ کیہڑا گروپ اے؟ کوئی اے پازیٹو جیہا دسیا ای نے، میں تاں اے پازیٹو؟ ہاں۔ ایہہ تاں یار بڑا اوکھا لبھدا اے۔ ایہو ای دسیا ای نے، ایہو۔ ہن کی کریے؟ میں ہن جاندا پیا مڑ ہسپتال وچ۔ ہاں۔ تے اودوں ویکھی دے گئے نینگر۔ اچھا، میری گل سن۔ توں اگاں ہسپتال وچ، ہاں۔ جمعہ پڑھ لئیں، جمعہ پڑھ کے نا تے میں کوئی نا دو ترے نوں فون کرینا، میں بندوبست کرینا، جے اللہ کریندا کوئی جھل جاندا اے تاں ہاں، میں وی کوئی ٹرائی کرینا۔ تے دوئے نینگر کدے گئے ساڈے بھائی اے؟ پتہ نہیں کدے نکلے ہون بھئی، انہاں دا وی کوئی نہیں پتہ لگدا۔ ہمیشہ کتے طرح نکلے ہوئے وی ہوندے، جس لے ویندا نا۔ اچھا، دسو بھئی، تیرے جیہڑے بھین بھرا ہن، انہاں دے چوں گروپ کوئی نہیں لگدا؟ میں کیا دواواں؟ گلاں سنیاں نہیں بھرا اپنے دیاں۔ تے جیہڑی ہر بلا ایتھوں ہوجھ پوجھ کے اوہدے بھراواں نوں جا کے دے آونی اے۔ تے میں تیرے جیہڑے سونے چک کے دتے نیں۔ تے ایدوں خون دیون لگیا کہ انہاں نوں موت پمدی پئی اے۔ اچھا، تے مینوں ڈرامے کیہڑی گلوں دسیندا پیا اے؟ ٹینشن اوہنوں اے، پریشانی اوہنوں اے۔ میرے نال کی کم اے ہن بولن دا؟ ایہہ دس، اسی آپس وچ لڑدے گھتی آسے۔ چلو، وڈا بندہ ای، او سمجھاون مت توں ای گل کیتی اے نا۔ تیرے نال کرے، میرے نال کوئی نہ کرے، ٹھیک اے نا؟ بدتمیزی کیتی رہے دا تے ایہو سمجھائیندا اے ہر کسے نوں۔ ہن وڈا بھرا اے، ہن کی آکھاں، سمجھایا وی اے تینوں کوئی، توں وی آؤ۔ میں برداشت کوئی نوں کرنی گل۔ اچھا، ہن غصے نوں جاون دے، توں آ کپڑے استری کر تے میں جمعے لے جاواں، ٹائم ہویا کھلوتا۔ میں کر دینی استری کپڑے۔ جانا توں بھراواں دے خون لوا۔ اگلے گھر the tension اتھاں ہی آئی، پچھلی پریشانی بھرا دے چھوڑی اے۔ اٹھی میں نال آواں، جمعہ پڑھاں، تے اس توں بعد ہن بلڈ the تاں کوئی نہ کوئی کرنا ہویا نا۔ ہیلو، السلام علیکم۔ کی حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ ہور طبیعت صحت ٹھیک ہے؟ او انجے بھائی جان، کم آ اک تہاڈے نال۔ یار، بھائیا نہیں، اس نوں آئے اوہدے بچے دا مسئلہ آہی۔ تے اوہنوں بچہ ٹہیا تے اوہ ڈاکٹر اوہنوں خون دسیا اے پازیٹو۔ ایہہ بڑی پریشانی لگی ہوئی ہے، تے اوہ اگر مہربانی ہو سکدی بھائی جان آ جاؤ آ، تے دیو آ چا بوتل اک۔ ہاں یار، آ سہی کیویں، مہربانی کر۔ وعلیکم السلام۔ بہو۔ ایدھے آ جاؤ، ایدھے۔ ہاں جی، صاحب جی۔ آ جاؤ بھائی جان، تسی بہو۔ بیٹھے ہاں۔ قاضی صاحب نے میرے نال۔ خیر ہے جی؟ خیر ہے۔ ویسے قاضی صاحب ہفتہ کو ہو گئے ملے نہیں ہیں، تے سیمنٹ میری دکان توں لے کے آندے نیں۔ اچھا۔ ویسے ہی میرا ادھر تعلق ہے۔ سیمنٹ، بجری تے ریت وغیرہ سارے کول آ گئے، ساری چیزاں ساریاں۔ نہیں تے اوہنوں کال کر لینی ہے، اس توں کال کر کے پچھ لو آ۔ پتہ نہیں نمبر بند جاندا پیا، میرا ہی موبائل دکان تے رہ گیا تے بھرجائی ساڈی کائنی آئی ودی۔ ہیں؟ میرا خیال ہے جمعے تے گئے ہوئے ہوسی۔ بھرجائی وی نالے جاندی؟ نہیں، بھرجائی تاں گھرے ہے، بھرجائی کدے جاونا؟ ہاں، تو کوئی نظری کوئی نہ آئی، میں اس وجہ توں۔ نہیں تاں کم تاں تہانوں قاضی صاحب نال ہے نا۔ لے۔ اوئے، او وی اپنی بھرجائی ہے، کوئی مسئلہ نہیں، تینوں نہیں پتہ، توں دا بھرا نو؟ جی ہاں۔ توں اگے تینوں میں اتھے کوئی نہیں ویکھیا۔ میں او تہاڈی شکل ول ویہندا گتی، میں تہانوں اگے کوئی نہیں ویکھیا، پہچانیا نہیں۔ چلو، ہن تہانوں میرا پتہ لگ نہیں گیا؟ جی ہاں، پتہ لگ گیا۔ تے تینوں بھرجائی دس چھڑیسی کہ میں کون۔ بھرجائی تے 2 منٹ بلا۔ کم تہانوں قاضی صاحب نال ہے تے او گھر دا کی کنیکشن ہے؟ او نہیں یار، پاگل، نکیاں والی گل نہ کیتی کرو، نکا نہیں پتہ نکا ذہن ہے۔ کوئی ایسا مسئلہ نہیں، اسی وی ایویں ٹینشن لو تے بھرجائی تو سہی۔ ٹینشن والی مینوں گل کائی نہیں، توں جیہڑی گل ہے تیری مطلب دی گل ہے، توں میرے نال او گل کر نا۔ تینوں قاضی نال کم ہے تے قاضی آ جاسی، توں بھگ جا، ہن فون تے جیہڑی گل بات ہوئے توں نال فون تے کر لئیں۔ اپنا بھائی نے تس دیندے پئے، چلو کوئی پانی پونی تے توں پچھیا کوئی۔ پانی شانی بھائی جان، میں تہانوں پانی منگا دیساں، ہر شے جے کھاونی پیونی نے، بہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہو۔ نہیں، بیٹھو تسی۔ بیٹھ جاؤ۔ نہیں، بہو تسی۔ کوئی کم ہے؟ کم، قاضی صاحب، ہفتہ کو ہو گیا، کوئی کال شال وی نہیں، تے نہ کوئی انہاں سانوں یاد کیتا ہے۔ تے او اگے اوہدا چھوٹا بھائی بڑا پٹیندا پیا۔ میں تہانوں پتہ ہے، انہاں نے کم شروع کیتا ہے، انہاں نوں ٹائم کوئی نہیں ہے۔ ساڈی مڑ گڈی سائیڈ تے لائی آ، باہر۔ باہر وٹے پئے مریندے سن، جے کل وی شیشہ بنا کے اور آ گئے۔ او نا، مینوں ہور کوئی ٹینشن نہیں، لین دین وی ہوندا رہندا ہے۔ ہفتہ ہو گیا، نہ نظر آئے تے نہ کوئی فون شون کیتا نے۔ میں آکھیا چل میں جا کے گھر پچھ لینا، بھرجائی توں بے خیر تاں ہے۔ تے او تسی دسدے پئے ہو کہ جمعہ پڑھن گیا، جمعے تے اجے گھنٹہ دو رہندے۔ آہو، تیاری کر کے نکل گئے سن، انہاں نے کسے بندے نوں وی ٹکرنا ہے۔ ہاں۔ اس وجہ توں جمعہ پڑھ کے فیر تہانوں ٹکرن گیا۔ ہور کوئی ٹینشن تے نہیں؟ نہیں۔ اج ماشاءاللہ تیار شیار ہو کے جاؤ، پیکے تے نہیں جاؤ؟ ہاں جی، ادھر چلے۔ چلو جا توں گھر پانی شانی لایا نا، تے اتھاں ہی بیٹھے نے، فی الحال گھر دے جیہڑے کم جیہڑے او کر۔ اسی چلنے آں۔ جا۔ چنگا، میں چلنا تے میرے دسیا قاضی صاحب نوں بھائی۔ چلو ٹھیک ہے۔ پریمی صاحب آیا۔ ٹھیک ہے، دس چھڈا۔ اچھا۔ ٹھیک ہے جی، اللہ خیر۔ کاوڑ اتنی نہیں کری۔ نہیں، نہیں، کاوڑ کوئی نہیں جی۔ سکون رکھیندا ہے۔ تے میں تہاڈا غیر نہیں، اپنا۔ تے آ گیا تاں میں اوہنوں دس دیساں قاضی نوں۔ ٹھیک ہو گیا جی۔ بیلی قاضی دا تے او توں اوہدے نال فون تے توں رابطہ کر سکنا۔ ڈائریکٹ ہی اوندے والا اسی پچھے قاضی کدے گیا، مڑ او پچھدا پیا بھرجائی کدے گئی ہے۔ ہاں؟ میں انہاں دی اکھیں ویکھیاں، اکھیں جو مینوں پتہ لگدا پیا، ایہہ تے گل ہور تے پئی جاندی ہے۔ ہووے نہیں نا، اس دا کوئی بندوبست مینوں کرنا پونا۔ السلام علیکم۔ تے کون ہے تے کی لے آیا ہوں تے کی رولا تے؟ ہاں۔ قاضی صاحب نوں ملن آیا ہوں تے او جمعہ پڑھن گئے ہوئے ہن۔ تے میں ہن واپس دکان تے جاندے، میں ڈائریکٹ آ گیا ہویا ہوں۔ او جی، او تے او میرا بھائی بیلی ہے تے توں او دا ہے، میں لتاں بھن چھڑساں جان توں اگر میں تینوں اتھے ویکھ لیا تاں۔ ادائی سد کے توں ادائی اس نال گل کیتی کر یا فون تے کیتی کر۔ ایسی کوئی گل نہیں، میرا او بھائی یار، دوست۔ کیویں ایسی گل کوئی نہیں بھئی، 2 گھنٹے تینوں ہو گئے نے بیٹھیاں۔ تے دو حرفی گل ہے بھئی توں پتہ کیتا او نہیں ہے۔ تیری اس نال یاری ہے کہ تیری دہلیز توں اندر یاری ہے؟ جدوں او نہیں ہے، تیرا اتھے بہن دا حق ہی نہیں بندا۔ یار، میں پرسوں وی آیا۔ او توں پرسوں مڑ، میں آہدا میں پرسوں وی آیا۔ یار، او تاں میرا تعلق ہے اس طرح دا، او بھرجائی ہے میری، او میرے ول وی او انجے ہی آ جاندا تے میں وی اوہدے ول اوویں ہی وگ جانا۔ کوئی ایسا بھائی، اونوں نہ آون دے، اے نہ آون دے، نہ اساں تینوں کوئی آون دیونا۔ تعلق چلو جاؤ۔ نال ہے تے توں آہنا بھرجائی نال ہے تے یہ تے وہ۔ دراصل او میری دکان توں سیمنٹ چیندا ہے تے سیمنٹ او چیندا کہ بھرجائی چیندی ہے؟ یار، ایہہ گل نہیں ہے، تہاڈے ذہن وچ غلط جاندی پئی۔ یار، ساڈے ذہن وچ غلط ہے یا صحیح ہے، تینوں لاسٹ وارننگ ہے، نیکسٹ اسی تینوں نہ ویکھیے اس طرح آمدے تے بیٹھے۔ یار، چھوڑ، جاون دے، اس پر جا، دفع ہوون پر جاون۔ یا کٹ سکوٹر، جاؤ۔ کام قاضی نال تے بیٹھا بھرجائی۔ اس طرح دا بندہ نہیں، میرے پورے تھے جو میرے ریکارڈ۔ او یار، ریکارڈ the مینوں پتہ، توں جا نا۔ ریکارڈ دا تینوں، قاضی دا بھی لپے تے لگے، گل بھی لپے۔ اے دلے نوں میں پچھ لینا، میں جا کے میں گھر جاندا۔ آؤ چانن صاحب، ایہدے نال پہلے سانوں اوہدے نال کرنی چاہیدی ہے نا، جیہڑا ہر ایرے گیرے نوں گھر وڑائے ہویا سوں۔ گل ایڈی کوئی نہ، چنگا ہے بھئی میں اپنی عزت بچا کے نکل جاواں تے گل تے بری نہیں کر سکدا۔ میں وی اگوں لڑ پوندم تے ایہدے تے میرے تے فرق کوئی نہ۔ ہن جمعہ پڑھ کے آ تے گیا، ہن تے چھڈ آ۔ او بڑیے، ویہندی پئی ہے، کتنی مصیبت ساڈے گھر چ آ گئی ہے۔ بھرا چانن دا پتر بیمار ہے، شودا معصوم۔ تے تینوں پیکیاں دی پئی ہوئی ہے۔ دو دیواراں تے ٹھہر گیا۔ تے نالے فون کیتے پیکیاں نوں، کوئی کسے دا گروپ رلیا؟ فون کیتا ہے، انہاں دا کوئی نہیں فون رلاندیا۔ اچھا، ہن انج کریے، مڑ آپاں دوویں سواݨی مرول جاویے گا ہسپتال پہنچے۔ ہلے میں پیکیاں تے نہیں جانی، توں اوہدے چل میرے نال۔ ہو بھائیا، کی بنیا بھائی چانن دے بچے دا؟ خون ملیا یا نہیں ملیا؟ بھائیا، کوئی سُر نہیں۔ میں تے جمعے توں فون آیا تے گھر دیاں نوں آکھیا ہے تے پتہ کر آویے۔ پتہ نہیں اوہنوں بلڈ لتھا ہے کہ کوئی نہیں لتھا۔ اے پازیٹو دسیندے پئے ہن۔ تساں پتہ نہیں مینوں اس قابل کیوں نہیں سمجھیا۔ ہاں۔ میں خون دینا، میرا ہی تاں بھتریجا ہے، میرا او اے پازیٹو ہے۔ نہ میرا بھرا، اے گلاں نا، اے چنگیاں نہیں ہوندیاں۔ اے دس میں کیہڑی واسطے ہاں؟ او بھائیا، کوئی نہیں، او وی تاں ساڈا بھتریجا ہی ہے۔ بھتریجا ہے، لیکن نا میرا چن بھرا وی ہے نکا، تے تیرے کول اساں خون نہیں لینا۔ او کسے بندے دی بندہ جان بچاوے نا، بڑا ثواب ہوندا۔ نہیں، نہیں، میرا بھرا، اساں خون تیرے کول کوئی نہیں لینا، کدوں نہ کدوں نہ بندوبست کر لینے آں، پریشان نہ ہو۔ اللہ پاک خیر کرے سی۔ میں آہندا میں دے لینا خون۔ نہیں، نہیں۔ بھتریجا ساڈا اپنا۔ میرا بھرا، اگے تیری طبیعت خراب رہندی ہے تے اساں تیرا خون کوئی نہیں کڈواونا تے اللہ کرے سی کدوں نہ کدوں حل لگ جاندا ہے۔ پریشان نہ ہو۔ چلو آ مڑ دا پتہ تاں کر آئیے۔ ہاں، او انج نا، گھر دی تے میں جاؤں آں، تے اور باجے ساڈے نال ہی لگا، پتہ کر آنے آں۔ چلو، چلو۔ چل باجے، اٹھی۔ اے آ، او راہ کھلوتے نا۔ کدے کاہلے کاہلے ٹرے ہوئے ہو؟ او بھائیا، سنا دعا بچے دی۔ بچے دی تے تینوں میں مڑ سنائی ساں۔ ہاں۔ اے کی توں ڈرامہ بنایا تے کون بندہ آیا توں سدیا ہویا؟ بھلا کیہڑا؟ بھائی کی گل کرنے آ نا، بہو نا۔ اور آ۔ چل نہیں، بہو۔ بہو۔ او اے سنا، اسی تاں خیر ہے، خیر ہے۔ خیر ہے۔ نہیں، او بندہ کون ہے جیہڑا اتھے ساڈے گھروں نکلیا جاندا؟ کون آیا بندہ؟ او سیمنٹ والا آیا، پیسے لاون آیا بھائی۔ او گھر کوئی نہ۔ او تاں میرا بھرا بندہ ہے تے او تاں اوئے، دودا کھادا، دودا کھادا، سدھا دے صرف توں جسم دا موٹا، پر توں عقل دا ہی موٹا ہے۔ یار، میں تے جیہی گل اس وچ کوئی نہیں ویکھی۔ یار، توں نہیں ویکھی تے اسیں اکھیں توں انھے آئے، عقل توں پیدل آئے، سارا جگ کوڑ مریندا ہے۔ او تینوں ایڈا جمعے پڑھاون والا دسدا ہے۔ بول، او کی گل ہے؟ اس کی بولنا ہے، اس توں خراب ہے تو اس توں خراب ہے۔ او شاکی جیہڑا اوہدے کول بیٹھا ہویا ہے، اوہنے آکھیا پچھے پانی لیا جا کے، میں پانی لین گئی، او چل گیا۔ سلام تیرا باہر دی حدود تائیں ہے کہ گھر دے اندر سلام ہے؟ جدوں توں نہیں گھر ہوندا، اتھے بہہ کے گلاں کرن دا حق ہی نہیں بندا۔ تینوں جو پتہ ہے کہ میں جمعہ پڑھن گیا، ٹھیک ہے، او میرا بیلی ہے، بھرا ہے، بہت ڈھیر قریبی ہے۔ لیکن اوہدا ایہہ تاں حق نہیں بھئی توں سرعام بھئی جیویں دل لا کے آندی ہے، بھئی انہاں گلاں کیتیاں۔ میں کیہڑیاں کیتیاں؟ میں ایہو پچھیا، بھائی جان سناؤ کی کم آہی؟ او گل انج ہے کہ اے میرا بیلی نہیں۔ ہاں۔ جس ویلے آندا میرے نال آندا ہے۔ او نہیں ہوندا تاں مطلب توں نوں ہوندا تاں ہوندا، کیوں ہوندا ہے؟ اپنیاں انہاں دیاں چنگیاں نیں، مینوں او بھیڑا بنائی جاندے نیں تیرے منہ تے۔ کیہا رولا پائی بیٹھے؟ تے توں ٹھیکہ چایا ہویا، توں اپنی گل کر، توں میری عزت ہے کہ انہاں دی عزت ہے؟ انہاں اپنیاں سمانیاں نوں ڈکنا۔ اے جی زبان ڈک جی زبان۔ او رولا کیا ہے بڑا، میں تاں دسو جا۔ تھوڑا جیہا صبر کر۔ کیا رولا نے؟ اوئے آ جیہڑا جیلے کوئی نہیں پتہ ہوندا نا، اسے ویلے ایہدے بیلیاں نوں کم پوندا تے ایہدے گھر آن کے بہندے نے۔ تے او اگلی دی وار میرے کول ہی آن کے تے توڑ گھر لگایا ہے، منہ چا کے، اونوں کوئی نہیں پتہ۔ اے دس تے آ اونوں دس جیہڑی الحاج بنی بیٹھی۔ بوہا نہیں کھڑکا سکدا؟ بوہا کھڑکا کے پچھ لے۔ بابا، اونج آکھو بھئی ایہدا گھر اسی اجاڑن تے تلے ہونا۔ ہاں، بڑا توں وساوݨ تے لگی ہوئی۔ نہیں، نہیں، بڑا توں وساوݨ۔ میں اوہدے گل سن۔ ہاں۔ گل سنے نا، میں اوہدے کول کھلوتا۔ تسی حاجی کھلوندے کوئی۔ رتیاں جھنجاں کر کے توں باہر آنی ہے گھر۔ تے چنگا کرانی، اپنیاں دیاں وی کیتیاں کرو۔ او دھاڑ، تسی کی آہدے ہو؟ میرا تسی ہو سکے خون پیوو۔ ایہدے اندر اچ ہی کالا ہے ہی آ۔ اے میں کول کھلو کے سارا ویکھ رہیا، کلا میرے نال کالا نہیں ہے، ساری دال کالی ہوئی پئی ہے۔ تے توں وی چپ کر کے بہہ۔ میں اس گھر دا مالک نہیں ہاں، میرے نال گل کرے۔ بکواس نہ کرو، میری سن لو ہن۔ میں اپنیاں ڈکیندیاں۔ میرے لوک جانے تے میں جانا۔ اے سوانی جانے تے توں جان۔ او روٹی او چلی۔ الٹا جی لے آنا، سمجھاون دے بجائے بے عزتی کرا کے لے کے جانا اس کول۔ لے دس۔ ایہہ بھرا ہن، او وی ہن لڑ کے وگ گئے نے۔ تے چنگا کر۔ توں ہن اتھے سکھ نال بیٹھی رہ۔ الزام لاندے نے۔ میرا بھرا گل سنے نا۔ اے دس، کائی شے انہاں ویکھی ہے تے انہاں گل کیتی ہے؟ کیہڑی شے انہاں ویکھی ہے؟ توں ویکھی ہے؟ توں کوڑی ہونی ہے۔ کملا گل کرے، سیاݨا بحث کرے، گل سن میری گل۔ میں جو بیٹھا اتھے گھر ہو، اس دا حق بندا ہے میرے نال گل کرے۔ پہلا نمبر تے ہے کہ اوہدا بوہے چوں آونا وی نہیں بندا۔ بوہا کھڑکا کے کوئی بندہ سد لے، سو مسئلہ مسائل ہوندا گھر دے وچ۔ انج تاں نہیں کسے دا حق بندا تے منہ چا کے بھج وگے۔ آیا میرے کول، گلاں ایہدے نال کریندا رہیا، کیوں کریندا رہیا؟ اے دسو بھئی، اگے وی تاں آندا ہے۔ اگے میں تاں کیہڑیاں نے کیتیاں؟ میں پچھاں میرا بھرا کی حال؟ اوئے میں گھر دا مالک ہاں نا، میرے نال گل کر۔ چھوٹا تے چھوٹا رہو۔ اے ہس کے توں انہاں نوں تے گلاں کرن دے۔ تے چنگا کرینی آ۔ بہرحال اس دا کوئی حساب لگدا ہے تاں لا لا، منہ لگدا ہے مڑ توں آپ ہک واری اے سن بس ہے۔ جا، جا اپنے گھر سنبھالو جا کے۔ آ ویندے نے اتھے گھر دے وچ شکار پاون۔ اگلی پریشانی اتھائی آئی، نویں دوئی پریشانی مڑ بن گئی ہے۔ تینوں تے زیادہ پریشانی ہے، توں بیٹھا رہ بھراواں کول، میں وگ جانی اپنے پیکیاں تے۔ ٹھیک ہے نا، جدوں میرے تے الزام لانوں ہٹ گئے، میں آ ویساں۔ تیرا تاں دل ایویں کریندا ہے بھئی دو نالی بندوق ہووے تے انہاں دے بھراواں نوں میں مار گھتاں۔ تینوں جدوں بھرجائیاں پکا کے کھوائیاں نا تاں ادوں دسیں۔ سڑی پئی ہے، سڑی پئی ہے۔ اوئے ہوئے۔ کی بندہ کار کرے؟ اگلی سوانی آئی تے اوہدے وی چال چلن نہیں ایہہ آن۔ اللہ کیتا ہے، او تاں مگروں لہہ گئی تے ایہہ دے ہن تے ایہہ اس توں ٹپ گئے۔ ایہہ دسو، ایہہ خون کدوں لئیے؟ میں تاں ٹرائی کیتی کھلوتا، کیوں نہیں پیا لبھدا؟ ایہہ لبھدا نہیں پیا، اوہی تاں خون 1000 بندے دیونا۔ نہیں، اوہ خون تاں سارے ہوندے ہوئے نا، لیکن جیہڑا ایہہ استاد جی ہے نا، ایہہ آ، ایہہ بہوں مشکل لبھدا پیا خون۔ بھائی جان، انج ایہدا سوکھا حل میں ڈھونڈی بیٹھا۔ ہاں۔ بلڈ بینک لگے جانے ہاں۔ میں دو ڈرپاں دینا چا اپنیاں، تے اتھوں جناب چینج کرا۔ نہیں، اتھوں ڈھی جاندا ہے۔ امید تے اللہ نال کہ اتھوں مل جاسی۔ اتھوں تاں ساڈے کول پنج بوتلاں لے تے سانوں ہک دین۔ دس تاں۔ یار، میں آ اسے توں موٹر سائیکل تے نکل جاندا سوں، بھئی اتھے دو ڈرپاں اپنیاں دینا تے ہک اتھوں مل جاسی، اللہ کریسی۔ چلو کیویں ٹرائی کریے سہی یار۔ اللہ خیر رکھے نا۔ ڈاکٹراں دا ہن ہی فون آیا بھئی یار تہاڈا بچہ بہوں ڈھیر سیریس ہے۔ اتنے کم از کم پنج بندیاں دے تاں میں چیک کرائی کھلوتا، کسے دا میچ نہیں ہوندا پیا۔ اے خون مشکل لبھدا۔ بہوں گھٹ لبھدا نا۔ نہیں، انج اے بھئی اوہ جیہڑا پیا آہدا بھائی کھاوڑ پیا آہدا ہے۔ تے مڑ اے کریے، اے ویکھ لئیے بھئی چلو بوتل ڈیڑھ اسی چا دینے آں، اے بوتل اے چا دیسی، بوتل میں چا دیساں۔ دو بوتلاں دیساں، بھئی سانوں ہک دی لوڑ ہے۔ ساڈا پوتر اے، پوتر توں اُتے سانوں کیہہ شے پیاری ہے؟ او یار، بھلا ہووے، تہاڈا تاں بھلا ہووے۔ نہیں، کوئی بھلا نہیں ہے، ساڈا ایہہ فرض بندا ہے۔ تے اللہ خیر رکھے، میں تاں نا بھئی جانے آں تے اداں ہی نا چینج کرا کے لے آونے آں۔ چلو، مڑ کرو ٹرائی، میں ہسپتال بچے دے کول پہنچ۔ ہاں۔ اوہدی سُر گُر رکھ۔ جی۔ اللہ خیر رکھے، اسی نا انجے گھنٹے ڈیڑھ دے وچ آیا سی۔ ہاں، رابطہ رکھیا میرے نال میں۔ اللہ خیر رکھے۔ جیہڑی صورت حال بنے مڑ۔ توں جو گیا ہوں بھلا؟ باؤ، میں گیا، مو ڈرپ لائے رکھے نے، میرے چ خون ہی کوئی نہیں نکلیا۔ میرا چند تیرے جا کدوں۔ کمزور بندہ ہے، اگوں ہی تے بھائی جان، سیمپل طور مسے نکلے ہونا بھائی، سیمپل ہی پورا کوئی نہیں نکلے ہونا۔ تو میں تینوں کہندا رہیا بھئی مریض بندہ تے بھائی تو تے چوری کیویں چیک کریندا ودا۔ اللہ دے بندیا، مڑ اس ہی اگلی نالوں پچھلی ودھا ہوئے۔ مڑ اس توں نہیں نا برداشت ہویا گیا تو۔ چلو جاؤ، میں یار اسی آ جاندے پئے ہاں۔ یار، پتہ کی ہے خاور؟ جیہڑا نا قاضی صاحب، او میرے بھرا نیں، تعلق میرا انہاں دا بڑا ہے۔ تے توں کسے نوں وی نہیں محسوس کرانا کہ خون کائیں دتا۔ او مینوں پتہ ہے، توں کیندے مگر خون دتا ہے، ٹھیک ہے۔ کیندے مگر دتا؟ بس مینوں پتہ لگ گیا۔ دس، او میں تینوں اے ڈرائیور نہیں سمجھیا، توں میرا ویر۔ نہیں، او گل دا مینوں پتہ ہے، لیکن میں ویکھ لیا، تیری اکھیں ویکھ لئیاں، اوندیاں ویکھ لئیاں۔ میں تاں کر کے تہاڈے کول میں چلا گیا ہاں باہر۔ میں گڈی میں باہر دھیان کردا، تاں کر۔ کیدیاں اکھیں؟ کیدے وا؟ فرزانہ تے تیریاں۔ بکواس نہ کر۔ تسی ویکھ لو اج اپنے بدتمیز آ، بے غیرت آ۔ اس میڈم، اگر تسی ویکھ لو اج اپنے سگے نال تسی اے کار کر بعد بکواس نہیں کرنا۔ او میری بھرجائی ہے تے بھرجائیاں ماواں وی ہوندیاں تے بہناں وی ہوندیاں۔ اج توں بعد ایہہ بکواس نہیں بولنا۔ بے غیرت نہ ہوئے۔ معافی دیو۔ لو جوس منگایا، جوس پیتی جا۔ کیندا پتر اے؟ چانن دا۔ نہ میرے پتر، میں پی لیساں۔ نہیں، جے پیتی جا۔ کوئی نہیں مسئلہ، کوئی نہیں مسئلہ۔ تیرے ہن بائٹ ٹھیک ہے نا؟ جی، ٹھیک ہے جی۔ ہن ہلدا جلدا پیا۔ اللہ مالک اوہدی زندگی کرے۔ جیہڑا نا ساریاں دے پتر سجے ہوندے نے، ایہدے چھاویں آ جا۔ میرے وی بھتریا انج ہی آ چھوٹا جیہا۔ جی۔ اوہنوں خون دا مسئلہ بنیا۔ اوہنوں اتنا نہیں نصیب ہو سکیا کہ میں اوہنوں خون دیواں، یا میرا کوئی بھائی، یا میرا کوئی لگدا یا دوست اوہنوں خون دیندا تے بچ جاندا۔ میری اکھیں دے سامنے او دم توڑ گیا تے میں کجھ نہ کر سکیا، میرے وس ہی کجھ نہ۔ تے میں اس طرح دا بندہ نہیں ہاں۔ تے توں وی میرا پتر ایں تے او وی میرا پتر اے۔ اللہ مالک اوہنوں زندگی دے انشاءاللہ توڑ دے۔ جیہڑا نا قاضی صاحب، تسی مینوں دسیا نہیں، میں تساں نوں اتنے جوگرا سمجھیا ہے بھئی تیرا بھتریا نہیں، ساڈا وی پوترا۔ جی ہاں، بھرا چانن دا پوترا۔ ہاں، لیکن میری وجہ توں تہانوں بڑی تنگی ہوئی، بڑیاں گلاں سننیاں پئیاں۔ جی۔ جیہڑی ہوندی ہے نا بھرجائی، جی۔ او ماں دا روپ ہوندا ہے۔ صحیح گل۔ تے ماں دا روپ جیہڑا ہوندا نا، خدا دا روپ ہوندا ہے۔ میں انہاں لوکاں نوں نہیں دسنا چاہندا کہ میں کی ہاں یا کی نہیں۔ او میرے سوہنے رب نوں پتہ ہے۔ میں آپ وی دکھاں چ پورے ہویا۔ جدوں میرے نال واقعہ ہویا، مینوں بلادری پھدا چھڈیا۔ میرا پتر 1.5 سال دا ہا۔ اچھا۔ تے میں 2 سال جیل بھوگی آ۔ تے میں جدوں واپسی آیا ہوں، میرا بچہ کوئی نہ۔ او دکھاں چ مبتلا ہو کے تے فوت ہو گیا۔ میرا بھتریا، اوہنوں وی خون دا مسئلہ۔ میرے اتنے لگدے ہن کائنات تے، میں سد ماراں نا تے میرے لگدے اکٹھے ہو جاندے ہن۔ تے میں لگدیاں نال چوریا تے پورے ہویا ہوں۔ میں آہندا ہوں کائنات تے مینوں کسے دی ضرورت ہی کوئی نہیں۔ گجیاں سد سنیندا تے کدی او وقت آ گیا، میرا بھتریجا ہالینڈ وچ ایہہ خون دی بیماری مبتلا، جدوں پیدا ہویا نا، اچھا۔ اوہنوں ساہ دی بیماری آ۔ انہاں آکھیا جتنی جلدی ہو سکدا ہے ایہنوں بلڈ دی ضرورت ہے۔ میں اس دن سارے دوستاں نوں آزمایا۔ اچھا پریمی بھرا، گل انج ہے۔ میرا کوئی دوست نہ آیا تے میرا بھتریجا میری اکھیں دے سامنے تڑپ تڑپ کے مر گیا۔ پریمی بھرا، گل سن میری۔ یار پتہ ہے کی ہے، توں میرے بھراواں دا تینوں پتہ تاں ہے بھئی ایویں کھر دماغ جئے تے انہاں دے جیہڑے ذہن تے آونی، انہاں گل کڈھ چھوڑنی ہے۔ تیرے بھراواں دا کوئی گناہ نہیں۔ جیہڑا زمانہ نا، زمانہ بڑا ڈاڈھا ہے۔ کسے دا بندہ ہتھ ڈک سکدا ہے، زبان نہیں ڈک سکدا۔ اوہ اپنی جا تے سچے نیں۔ لیکن جیہڑا میں انسان ہاں نا، میں سارے دکھاں چوں نکلیا ہاں۔ اوہ بندہ غریب ہوندا ہے جس تے مخلص یار کوئی نہ ہوئے۔ اوہ نہیں غریب ہوندا بھئی جس تے پیسہ کوئی نہ ہوئے۔ پیسے کنجراں کول وی بڑے ہوندے نیں۔ پریشان نہ ہو پریمی بھرا، میں تینوں غلط سمجھیا ہے۔ او پریمی بھرا، کی ہویا ہے؟ اے لکھا ہے نا۔ او ایہہ کی ہے؟ بس جو وی ہویا نا۔ او یار، ایہہ کی ہویا ہے؟ مینوں تاں دس۔ تسی کسے نوں کوئی ناں نہیں لینا۔ جو کیتا ہے نا، میں اپنے احساس کیتا ہے۔ تے کیتا کی ہے؟ مسلمان دا فرض ہوندا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اوہ مسلمان the help کرے۔ اجے تائیں اوہ اتھے ہی نہیں آئے۔ راجا، اسی ہنے ٹیم نے آئے۔ بھج گئے ہوسن اتھے بھائی۔ اوئے آؤ جی بھائی۔ سنا، کوئی حل لبھا کہ کوئی نہ؟ نہیں، کوئی نہ۔ بھراوا انج اے۔ ہاں۔ بھائی، میں تاں آکھیا دو دی بجائے ترائے کارڈ لاؤ نا۔ ہاں۔ تے سانوں اک نا بوتل چاہیدی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا بھئی لے تاں دیویا، جیہڑے بندے نال گل ہوئی آ نا بھئی بلڈ بینک آ جاؤ، اس آکھیا لے تاں دیویا، لیکن اک بلڈ بینک بند ہے۔ آ جان کے ریڈ ہو گیا، جیلے انہاں سیمپل کڈھیا میرا، ایہدا تاں سیمپل توں پہلے بلڈ گھٹ گیا۔ صحیح ہے۔ مینوں اگے ہی ایہدا پتہ سی، کوئی مینوں ترکے دا پتہ ہی نہ ترکیاں دا۔ ہن دس بھرا کی کیتا جاوے؟ اللہ وارث ہے، کوئی بن جاسی وسیلہ۔ پریشانی تے بہوں بنی کھلوتی ہے۔ آؤ ابو جی۔ کی بنیا ہے؟ کی حال ہے بھرا دا؟ او بلڈ دا انتظام ہو گیا۔ ہیں؟ بلڈ دا انتظام ہو گیا؟ جی۔ تے کدوں؟ او جے نا، ایہہ اپنا دوتا چاچا۔ کیہڑا چاچا؟ آ پریمی۔ ہاں۔ اس دتا، میں تے ڈاکٹر دسیا بھئی، او تہاڈا بندہ آیا ہے۔ ہاں۔ دے کے تے وگ گیا۔ او جیہدی سیمنٹ والی دکان وی ہے؟ جی ہاں، جی ہاں، اسے۔ او دے۔ او لائن آن جاندے، او موہری والے ہوٹھ تے بہندی آئی۔ جنوں اسی ویکھ نہ سے سہندے، ہاں۔ توں وی بھج کے اوہدا بلڈ لوا لیا۔ تے میں اتھے بیٹھا ہاں۔ میں تاں اپنی مصیبت وچ بنو ہویا۔ اس توں پہلے کدائیں او وگ گیا، بلڈ دے کے آ گیا۔ او مینوں ہی کوئی نہیں پتہ، او مینوں تے ڈاکٹر دسیا ہے بھئی او تہاڈا بندہ ہے تے بلڈ دے کے وگ گیا۔ چلو، چھوہر تاں بچیا، اوہدی کائی ٹرائی کرینے آں۔ ساری زندگی واسطے اوہدی دو اکھیں نیویاں کرنیاں پونیاں ہن۔ اس دا احسان ہے، خون دا کوئی احسان چکا سکدا؟ ہن او نکل سکدا ہے وچوں؟ یار، ہن تسی انہاں گلاں نوں چھڈو، اللہ کیتا خیر خیریت نال چھوہر ٹھیک ہے۔ شکر، شکر۔ ہاں۔ تے باقی ہن اگلی گل ہے بھئی جیہڑی اوہدے نال اساں کیتیاں، ہن اس دے بارے کا سوچو بھئی ہن اوہدے کیویں منہ وکھائیے۔ واہ مالکا، واقعی سچ سیانے آکھ گئے نے کہ مارن والے نالوں بچاون والا نا بہتر ہے۔ بہتر ہے۔ توں جانی جان ہے، عزت دیویں، ذلت دیویں، وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ آہ، او پتہ تاں کریے۔ وحدہ لا شریک دے کم ہے۔ شانا بھرا، جی، جی۔ گلاں ساریاں کناں نال سننیاں۔ سن لئیاں۔ سیانے آہدن گل اس تے یقین کرنا چاہیدا ہے جیہڑا اکھیں نال وکھیوے تے کناں نال سنیوے۔ انجے گل، انجے گل۔ اس شخص دا اساں اکھیں نال بھیڑا تاں کوئی نہیں ویکھیا۔ نہ۔ لیکن اج تیرے پتر زندگی تے موت دی کشمکش وچ جنگ لڑ رہیا ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ اس بندے اپنے خون ورگی چیز نہیں صرفائی۔ نہیں۔ حال حاضر اسی اوہدے دشمناں چ آسے۔ جی ہاں۔ اساں اوہدی جگہ جگہ تے بے عزتی کیتی۔ میں جذبات وچ ہاں۔ ٹھیک ہے۔ لیکن اس انہاں چیزاں نوں مد نظر نہیں رکھیا۔ اس مڑ وی نا خدارا کر کے تے اس بچے نوں بغیر ساڈے پچھے دسے توں بلڈ دے کے ہک قسم دا فرشتہ اپنا حلالی خون ہون دا، حلالی خون ہون دا ثبوت دتا ہے۔ لہذا اس واسطے نا ساڈا وی حق بندا ہے اوہدی معذرت کر کے اس کول غلطی دی معافی منگنی۔ یار، میں تاں اج دے دور وچ بھلا ودا ہم نا، مینوں نہیں پتا بھئی اج دے دور وچ سچیاں محبتاں ودیاں ہن۔ یار، سچے انسان ہن، اسی اوہنوں غلط سمجھی رکھیا ہے، اس اوہنوں بہن بنا کے وکھایا تے اوہنوں بھرا بنا کے وکھایا ہے۔ منجن نا آ اسے دے کول بیٹھا ہے، پریمی آیا۔ ہاں، صحیح۔ کوئی نہیں قاضی صاحب، میری کسے نال انا نہیں، نہ میں کسے نال لڑنا ہے۔ بس ایہہ مقدراں دی گل، ہر کوئی اپنی جا تے سچا ہوندا ہے۔ میں اپنا کوئی ثبوت نہیں دینا۔ صبر وچ نا بڑا فائدہ ہوندا ہے۔ میں صبر کر لواں تے مینوں رب اجر دے چھوڑسی۔ نہیں پریمی بھرا یار، میرے کول ہی غلطی ہوئی ہے۔ میں تینوں سنجانیا نہیں، پہچانن وچ میرے کول غلطی ہوئی۔ کیہدے پہچان چ غلطی ہوئی؟ تیرے بھراواں میری وی بے عزتی کر چھڈی آئی۔ او میرا دیر آئی، بھراواں دے روپ وچ آئی، پیو دے روپ وچ آئی، ٹھیک ہے نا؟ اوہدی انہاں نے قدر نہیں کیتی۔ انسان نوں پرکھن لگے بڑی چر لگدا جے، تسی انسان نوں پرکھیا کوئی نہیں۔ میں تاں انہاں دیاں گلاں چ آ گیا، جدوں ترے چار جنے تے ہک گل نوں انہاں لمیاں کر دتا ہے۔ توں صرف انہاں دیاں گلاں ویکھنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پریمی۔ ادھر بہو، بہو۔ بہو، بہو۔ بہو، بہو۔ بہو۔ پریمی بھائی، اسی تیرے گنہگار ہاں، تیرے کول اسی معذرت منگن آئے ہاں۔ توں ٹھیک آ، اسی غلط آسے، دنیا داری نے نا سانوں واقعی غلط کر دتا ہے۔ لہذا توں اپنا حلالی ہون دا ثبوت دتا ہے اور سانوں دسیا کہ نہیں، اج دے دور وچ نا مخلص تے پاکیزہ رشتے اور انسان ہے۔ ٹھیک ہے بھائی، تیرے اسی مجرم ہاں، تیرے کول غلطی دی بار بار اسی تاں آہدے پئے ہاں، اسی تیرے مجرم ہاں، توں سانوں سزا دے، اسی تیرے کول معافی منگن تیار ہاں۔ بھائی دے وی اسی گنہگار ہاں اور بھرجائی دے گنہگار ہاں۔ تے اس واسطے اسی تہاڈے کول معافی منگنے آئے۔ نہیں، میرے وڈے ہون دے ناطے نا، میں تہاڈوں معذرت کرنا، اوہدی وی تے تہاڈی وی۔ میرا اگے میں آکھ چکیا، میرا کہیں نال گلہ کوئی نہیں، میرے مقدر ہی دے ہن، میں آپ دکھاں نال پوریا ہاں، میں سارے راہواں وچ لگیا ہویا۔ میں کسے تے کوئی احسان نہیں کیتا۔ او میرا وی پوترا ہے۔ میں دعا کرنا، کائنات تے جتنے وی ہن نا، دانا دشمن ہے جیہڑے ساڈے منہ تے لتر مارن، انہاں دے وی اولاد نوں کجھ نہ ہووے۔ آمین، آمین۔ انہاں نوں تتی واء نہ لگے، سوائے غم حسین توں کوئی غم نہ ویکھے۔ اولاد بہوں پیاری ہوندی ہے، جیہڑے اولاد ڈھونڈن گئے نا، اج تے نہیں مڑے۔ اج تے۔ تے میں ایہہ آہنا، جنہاں کول اولاد نہیں، میرے سوہنے اللہ، اوہنوں اولاد نرینہ عطا فرما۔ میرے پتر دا وسیلہ بنیا ہے توں۔ تے فرشتہ ہون، انسان نہ۔ لیکن اساں تینوں سمجھن وچ دیر کیتی ہے بھائی۔ تے لہذا سانوں غلطی دی معافی دے تے اٹھی بھائی، اس کول نا معافی منگیے تے سانوں دلی طور معاف کر یار، اسی تیرے مجرم ہاں۔ ہاں، جیہڑی ساڈے کول کوئی غلطی شلطی ہو گئی ہے۔ میں کون ہوندا جدوں تہانوں رب معاف کر دے؟ بھائیا، اٹھی ہے نا۔ توں ہی سانوں معاف کر، تیرے نال ہی اساں نا سائے تلخ کلامی کیتی ہے۔ میرا بھرا، گل انج ہے۔ صبر، صبر یار۔ گل سن۔ معذرت میں کرن آیا۔ جیہڑی معافی تساں میرے کول منگنی ہے نا، تسی اپنی بھرجائی کول معافی منگو۔ یار، ایہدا تساں بہوں دل دکھایا ہے۔ میری بہناں دی تھاں ہے، میری بہن ہے، چھوٹیاں دھیاں بہناں ہوندیاں بھرجائیاں۔ میں معذرت کریندا پیا، اوہدی تے منت پیا کریندا۔ نہیں تے جدوں میں تہانوں آکھیا وی میرا بھرا، میری کوئی گل نہیں، اودوں تساں میری گل تے اج دے دور دے مگر لگے ہوئے سے۔ بس لوکاں نے نا سانوں غلط گائیڈ کیتا ہویا، اس واسطے نا اسی واقعی غلط کیتا ہے۔ تے جدوں انسان نوں غلطی دا اعتراف ہو جاوے نا، صبح دا بھلیا شامی راہ تے آ جاوے، اوہنوں بھلیا نہیں اکھیندا۔ اس واسطے اسی معذرت کر رہے ہیں۔ جیہڑا معاف کرن والا ہوندا نا، او سب توں وڈا ہوندا۔ نہیں، میرا وڈا جیٹھ ہے، نال پیو دی وجہ، میں نال نہیں، معافی نہیں۔ بس، بس۔ تے دوآ، میں وی تیرا گنہگار ہاں، میں معافی دے حقدار تاں کوئی نہیں، تے میں ہتھ جوڑ کے معافی منگنا۔ تیرے کول تے میں رہواں نا تاں او چنگی ہاں۔ میں تینوں کوئی نہیں جاون دیونا۔ نہیں، میں تیرے کول رہنا نہیں۔ نہیں، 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 ہن اوہ معافی تاں مینوں کائی نہ ہوئی نا۔ اگر معافی دینی ہے تاں۔ توں اینوں نہ معاف کرسیں نا تے میرے دل وچ وی رہ جاسی کہ او گل اجے ذہن چ رکھی ودے نیں۔ تے تہاڈا حق ہے بھئی تہاڈا مجاز خدا ہے، تسی اینوں معاف کر دیو۔ اے میری وی کیونکہ او ہتھ جوڑ کے تہاڈے کول معافی منگ رہیا۔ اللہ تعالیٰ دا ای فرمان ہے کہ اگر میرے توں بعد سجدہ جائز ہوندا تاں عورت کولوں میں اوہدے مرد نوں کراواں، کیونکہ او اوہدے واسطے مجاز خدا ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے جی، ایہدے واسطے اسی وی تہاڈے کول معافی منگنے آں، او وی منگی کھلوتا ہے، تے ہک دوسرے نوں دلی طور معاف کریے کہ مسلمان دا حق ہے مسلمان نوں معاف کرنا۔ اللہ خیر رکھے۔ غلطی ہر انسان کول ہو جاندی ہے۔ ہر انسان کول، غلطی انسان نہ کرے نا تاں انسان نہیں، او فرشتہ سدیا جاونا ہے۔ انسان غلطی دا پتلا ہے، او غلطی کر سکدا ہے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، میں تینوں معاف کر چھڈیا، اگے توں غلطی نہیں ہونی چاہیدی۔ تے میں تہاڈے توں وی معافی منگی۔ نہیں، میں تہانوں معافی۔ نہیں، نہیں۔ السلام علیکم گائز، میرے سارے دوست، بیلی، سجن، بیلی تے متر تے میرے پنجاب دے رہن والے تے آؤٹ کنٹری دے رہن والے جتنے دوست سوہنے جناب، ساریاں نوں محمد یوسف پریمی دی طرفوں آداب تے السلام علیکم۔ اج اسی جناب انہاں بھراواں the location تے آئے ہوئے آں تے انہاں ساڈے نال بڑا تعاون کیتا۔ پہلے تے پیوائیاں نے بوتلاں، مڑ پیوائیاں نے چاواں تے شکر چاٹاں وی انہاں پیوائیاں۔ تے اونج ساڈے نال بہت اچھا تعاون کیتا نے تے بڑی پیاری اج لوکیشن دتی نے۔ میں بڑے عرصے دراز توں شوٹنگاں کر رہیا، باہر وی جا رہیا تے لوکیشن انج دی میں نہیں ویکھی جیویں دی انہاں بھراواں سانوں لوکیشن دتی ہے۔ تے اے تسی ساڈے نال تعاون کریسو، جنہاں محنت کریسو، تاں اگوں توں سانوں لوکیشن اے سانوں دیسن گے۔ باقی اے ساڈے سارے ایکٹر، اپنا نام بول کے دسو۔ احمد شیر۔ احمد شیر، بلکہ احمد شیر نہیں، احمد شیر دی غریبی ہے۔ تے میڈم فرزانہ، تے میں اوندا دیوانہ محمد یوسف پریمی، تے جناب چانن۔ اے ہے تاں کوڑ والی گل کہ چانن ہے اندھیرا، تے او ساڈا بھرا ہے۔ اے جیویں آہندے نا، گڈی پوری ہے، جے تاں مین پرزہ نہ نہ ہووے تے گڈی نہیں چلدی۔ او آ ساڈا مین پرزہ ہے۔ تے جناب اے وی خاور صاحب ہے۔ تے دوسرا اے جو بڑی جانی پہچانی ہستی، جنہاں دا ناں لین لگے وی سانوں شرم نہیں ہوندا۔ اے جناب ہے نا خان صاحب۔ نہیں، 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 نہیں۔ اینوں جی شکی شکی سدیندے نیں، ہر گل تے شک کریندا ہے۔ تے ناں اصل پورا آپ دسیسی۔ صداقت حسین المعروف شاکی۔ ہاں، بہت اچھا ناں ہے۔ کیونکہ میں پیار توں شکی شکی سدیندا، تے آ جیہڑا میرا چھوٹا ویر ہے۔ اسد عباس۔ اسد عباس۔ پاکستان زندہ باد۔